او قدرت الہی دے سر چکی ادھر تکی میرے بلے او قدرت الہی دے انداز بھی عجیب نے کنے اچے ویکھو نا لوکاں دے نصیب نے اسی اچھی آمین تاں کہہ لیا صحابہ کہہ گئے ہاتھ سینے تے تاں بن لیا صحابہ بن لے اسی جناب پیرنا پیر تاں ملا لے صحابہ ملائے لے اسی کڑے نہیں پاندے صحابہ نہیں پائے اسی چھلے والے نہیں جاندے تاگیاں والے نہیں جاندے صحابہ نہیں گئے صحابہ میڑے نہیں لو آئے اسی نہیں لو آندے صحابہ قبران تے نہیں گئے اسی قبران تے نہیں جاندے ایک ایک گل صحابہ تو پیش کرنا ہے تو دعویٰ کرنا ہے تیرا دعویٰ سچا ہے میں کسے گل دا انکار نہیں کردا مگر میرا صرف آج اہل حدیث کو سوال ہے جدو تو ہر چیز صحابہ کرنا ہے وہ تو صدقہ دین لگیا تینوں نبی دے صحابہ کیوں نہیں نظر آن دے وقت کی قلت کی بنا پر میں اختصار کے ساتھ بہترین خطیب ہمارے جو آپ احباب زیارت کر رہے ہیں کافی دیر سے ان کو خطاب کی دعوت دیتا ہوں اور اس دوران آپ نے خطیب اسلام استاذ العلماء استاذ الخطباء حضرت مولانا قاری خالد مجاہد صاحب کی بھی زیارت کی ان کے بعد انشاءاللہ ان کا خطاب ہوگا اب قاری صاحب کی خطاب سے قبل آپ احباب بیداری کا ثبوت دیں تاکہ پتہ چلے کہ شور کوٹ کے اہل حدیث قرآن و سنت کو ماننے والے غیرت والے جذبے والے ہیں اور قاری صاحب کا استقبال نعروں کی گونج سے کریں میں اللہ کی کبریائی کا نعرہ لگاتا ہوں آپ ہاتھ بلند کر کے اللہ کی کبریائی کو دہرائیں نعرہ تکبیر جذبے کے ساتھ شوق کے ساتھ پتہ چلے یہاں علامہ احسان الہی ظہیر کے روحانی فرزند موجود ہیں نعرہ تکبیر اب میں دعوت خطاب دیتا ہوں خطیبی حرج العزیز واعظ خوش الہان حضرت مولانا حافظ عثمان ساجد صاحب آپ موڑ کھنڈا وہ ہمیں خطاب سنائیں نما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا آج دی اے عظیم الشان فقید المثال کانفرنس تحصیل شورکوٹ ضلع جھنگ دی اے عظیم الشان دینی درسگاہ جس دے اندر تساں احباب جلوہ فروز اللہ تعالی مرکز دے اساتذہ معاونین سارے انو اللہ برکتنا نوازے میں تقریباً ایک مہینے تو گردے دی تکلیف اندر مبتلا ہوں جامعہ دے اندر چکے میں کچھ وقت گزارے ہیں ابتدائی میری تعلیم تو آڑے اس مرکز اندر اساتذہ دا جدو میں نو پیغام پہنچیا ادب محبت احترام دا تقاضا یہ سی کہ میں بھی نہیں دسیا کہ میری طبیعت خراب ہے اور میں پروگرامات نہیں جا رہے حضرت الاستاذ قاری حمزہ مکی صاحب حافظہ اللہ انہوں دی میرے نال محبت شفقت اس دا تقاضا یہ سی کہ میں حاضری ضرور دیاں بیانات ہندے رہندے نے ہندے رہن گے انشاءاللہ بطور حاضری چند باتاں تو صاحباب نال کرنیاں نے چونکہ جڑا بندہ گردے دا مریض ہے انہوں بولن دے اندر دقت ہوندی ہے میں سفر بھی رمضان تو بعد آج میرا دوسرا پروگرام ہے ایک پروگرام جڑا بڑا خاص سی وہ بھی نہیں چھڑیا جا سکیا اور آج تے میں بس حاضری لوان لئی ادب نو قائم رکھن لئی اساتذہ دا حکم من کے حاضر ہو گیا 10-12 منٹ میں نو لگنے نے اور اگلے 20 منٹ انشاءاللہ میں تو نال بیان کرنا ہے تسی سارے توجہ نال بیٹھے ہو ماشاءاللہ اچھا انج لگتا ہے کہ جی میں جلسہ پرسوں دا شروع ہوا ہے
ਤੇ ਰਾਤ ਦੇ ਕੋ 2:30 ਵੱਜ ਗਏ ਨੇ ਤੇ ਤੁਸੀਂ ਦਮ ਕਰਾਉਣ ਆਏ ਹੋ। ਇਹ ਦਮ ਦੁਮ ਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਇਹ ਬਾਅਦ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ। ਆਪਣੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਕੋਈ ਰੌਣਕ ਲਿਆਓ, ਕੋਈ ਬੇਦਾਰੀ ਦਾ ਸਬੂਤ ਦਿਓ। इंशाअल्लाह जमात दे जय्यद उलमा खुतबा इंशाअल्लाह खिताबात फरमानगे। तमाम खुतबा अल्लाह दी रहमत नाल तशरीफ ले आ चुके ने। तवज्जो करो, मैं अज दी मजलिस के अंदर चंद बातें रद करनियां ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दे अंदरों एक अजीम हस्ती हज़रत सैयदना सलमान फारसी सबको रजी अल्लाह। ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ आवाज़ सुनी रही है? तो सहाबा दे गुलाम ते मनन वाले बैठे हो। सहाबा दे नाम ते चुप वट जाना, हौली बोलना, दड़ वट जाना, बुज़दिली विखाना, यही ते कालियां नूं दलेर करदी। सहाबा कराम दा जदों भी नाम आए बेदारी दा सबूत दिया करो, मुहब्बत दा अकीदत दा सबूत दिया करो। मैं तुस अहबाब के सामने हज़रत सैयदना सलमान फारसी सबको रजी अल्लाह ताला अनहो दी अज़मत शान और उन्हां दी सीरत के अंदरों चंद अहम चीज़ां जिन्हां दा मेरी और तुहाडी तरबियत दे नाल गहरा ताल्लुक है वो बयान करनियां ने। हज़रत सैयदना सलमान फारसी दी अज़मत के अंदर जिहड़ी तुहानूं मैं पहली हदीस सुनान लग्या, तवज्जो करोगे ना, सहाबा दे जो गुलाम बैठे हो, यकीनन सहाबा दे गुलाम बैठे हो, तुहाडा ईमान ताज़ा हो जाना है और इंशाअल्लाह फिर मेरी गुफ्तगू अगे टुर पैनी है। हज़रत सैयदना सलमान उन सहाबा विचों ने जिन्हां दे मुतालिक नबी रहमत ने फरमाया, अल्लाह दी जन्नत मेरे कुछ यारां दा इंतज़ार कर रही है। जुमला सुनो यार, शोर कोटियो, इधर तकिया जे मेरे वल्ले। सहाबा दी अज़मत ते गौर करिया जे। सहाबा नाल मुहब्बत असी कल्ले जज्बात नाल नहीं करते, असी दलाइल दी बुनियाद ते सहाबा नाल मुहब्बत करने आ। ऐ सहाबा दा मुकाम सुने जे आप फरमाते ने, मेरे कुछ सहाबा ऐसे ने, कुछ सहाबी ऐसे ने जिन्हां दा जन्नत इंतज़ार कर रही है, जिन्हां दी जन्नत मुश्ताक है, जिन्हां नूं जन्नत उड़ीक रही है। मैं और तुसी रमज़ान गुजरे, रोज़े कादे लई रखे कि जन्नत मिल जाए, नमाज़ां कादे लई ने जन्नत मिल जाए, ऐ तबलीगी प्रोग्राम कादे लई ने कि जन्नत मिल जाए। हर नेकी दा मकसद हुसूल जन्नत है। मैं कुर्बान जावां सहाबा दी असमत तो मुकाम तो कि मैं और तुसी कोशिश कर रहे हैं जन्नत लई, फिर अल्लाह दी रहमत ते उम्मीद है। दलील कोई नहीं, अल्लाह दी रहमत ते उम्मीद ज़रूर है, मगर सहाबा वो अज़मत वाली जमात ने, वो अज़मत वाले लोग ने कि नबी पाक फरमाते ने, मेरे कुछ सहाबी ऐसे ने जिन्हां दा जन्नत इंतज़ार कर रही है। उची को सुभान अल्लाह। बेदारी का सबूत दियो भाई। ए जिहड़े जवान बुजुर्ग खड़े ने भाई, अगर तुसी अगे तशरीफ ले आओ तो अल्लाह तुहाडे नाल मुहब्बत करे, अल्लाह तुहाडे ते राज़ी हो जाए। ए अगे आ जाओगे ना, बैठ जाओ, तो इहदे च इंशाअल्लाह तुहानूं फ़ायदा मिलेगा। बुखारी दी रवायत है, तबलीग सुनन लई, दीन सुनन लई बंदा जिन्ना इमाम खतीब के करीब बहिंदा है, अल्लाह उन्होंने अपनी रहमत के करीब कर लेंदे ने। इसलिए पूरी मुहब्बत ज़ौक नाल चुके मैं तुहानूं 10-20 मिनट अद्धे घंटे में तैयार करना है तो खिताब इंशाअल्लाह उलमा करना है। नबी अलैहिस्सलाम फरमाते ने, मेरे कुछ सहाबा जिन्हां दा जन्नत इंतज़ार कर रही है, उन जिन्हां लोगों दा जन्नत इंतज़ार कर रही है उन्हां चों आप फरमाते ने, मेरा एक यार हज़रत सलमान फारसी भी है रज़ी अल्लाह ताला अन्हु। कौन? हज़रत सलमान फारसी। मुस्लिम की रवायत, हज़रत अबू बकर सिद्दीक और हज़रत सलमान किसी गल तो आपस के अंदर नाराज़ हो गए, वो मामला बन गया। यारो गल सुने जे, उलमा दे अंदर भी इख्तलाफ हो सकता है, झगड़ा हो सकता है, जमातां दे अंदर भी, तंजीमां दे अंदर भी, भाइयों दे अंदर भी, दोस्तां दे अंदर भी, मुक्तदियां दे अंदर भी, आइम्मा दे अंदर भी, हर दा हर नाल इख्तलाफ हो सकता है। इख्तलाफ हो जाना बड़ी बात नहीं है, लड़ाई दा हो जाना
ਝਗੜੇ ਦਾ ਹੋ ਜਾਣਾ ਵੱਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜੇ ਬੜੀ ਬਾਤ ਹੈ یا معاف کر دینا چاہیے یا معافی منگ لینی چاہیے یا درگزر کر دینا چاہیے یا اپنی غلطی دا اقرار اعتراف کر لینا چاہیے ای مومن دا وتیرا ہے ای مومن دا شان ہے حضرت سلمان تے حضرت صدیق اکبر کسے گل تو ناراض ہو گئے ہن تسی علماء دے کولوں میرے شیخ عاقب صاحب کولوں حضرت تنویر صاحب کولو حضرت مقصود صاحب کولو حضرت عبدالحمید صاحب کولو میرے علماء اور خطباء کولو میرے بزرگاں کولو اے تسی سنے ہیں کہ نبی پاک دی پوری امت دے اندر سب تو اونچا ایمان ہے تے عائشہ دے باب ابو بکر صدیق دا پہلا نمبر تے ابو بکر صدیق دا سب تو بلکہ نبیوں تو بعد تمام امتاں وچوں اگر سب تو اونچا شان ہے اہل حدیث تے اہل سنت دا عقیدہ ہے او عائشہ دے باب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او صدیق جن دے بارے میرے پیغمبر دی ایک ایسی حدیث ہے اگر کسی صدیق دے دشمن نو ایک گل سمجھ آ جائے او فوراً توبہ کر جائے اور صحابہ دے غلامہ دے اندر اپنے آپ نو شامل کر لوے کہ میرے پیغمبر نے سارے صحابہ دے سامنے منبر تے بیٹھ کے فرمایا میرے یارو میں ہر دے احساناں دا بدلہ دے چکے ہاں پر میرے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے احسان نے میں محمد دنیا تے ابو بکر دے احساناں دا بدلہ ہی نہیں دے سکیا کل قیامت نو میرا اللہ میری طرفوں میرے تے کیتے احساناں دا بدلہ صدیق اکبر نو اللہ ذوالجلال دین گے اتنا مقام عائشہ دے بابے حضرت صدیق اکبر دا ہن مقام تے تواڈے سامنے نا مگر حضرت سلمان دے ایمان تے غور کرنا شان تے غور کرنا بلندی تے غور کرنا مسلم دی روایت تے حضرت سلمان تے صدیق اکبر ناراض ہو گئے کسی گل تو تے میرے پیغمبر نے حضرت سلمان نو نہیں دبکا مارے کہ تو غلام ہے تو جناب تیرا وہ شان نہیں جڑا حضرت ابو بکر صدیق دا ہے عمر وچ تیرے نالو ابو بکر بڑے نے نہیں بلکہ میرے پیغمبر نے حضرت صدیق اکبر نو بلایا تے بلا کے فرمایا ہے ابو بکر گل سن لے اے ابو بکر تیرا مقام تیری شان تیری عظمت تیری رفعت تیری بلندی اپنی جگہ ہے مگر گل سن لے میرے سلمان دا بھی بڑا مقام ہے میرے سلمان دا بھی بڑا شان ہے کنا شان ہے آپ فرماندے نے ابو بکر جنی دیر تکر تیرے تے سلمان راضی نہ ہویا ابو بکر اونی دیر تکر تیرے تے رب رحمان بھی راضی نہیں ہونا کون حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ او سلمان ہے جن دے مشورے تے خندق کھودی گئی غزوہ خندق علماء کولوں تسی سنیا ہے نا اے جدو خندق جڑی ہے نا اے بھی حضرت سلمان دے مشورے تے کھودی جا رہی ہے تے جدو صحابہ خندق کھود رہے نے کئی دن گزر گئے ایک پاسے مہاجرین دی جماعت ایک پاسے انصار دی جماعت تے آپس وچ نہ گلاں کردے ہیں حضرت سلمان فارسی تے گل آ گئی جدو حضرت سلمان فارسی تے گل آئی تے مہاجرین کہن لگے سلمان ساڈے چوئیں کیونکہ فارس تو ہجرت کر کے آیا ہے انصاری کہن لگے نہیں انصار کہن لگے نہیں سلمان ساڈے چوئیں مہاجر کہندے نے ساڈے چوں انصار کہندے نے ساڈے چوں جگاں دے پیر نے سنے آپ نے دوواں جماعتاں نو بلایا فرمایا ادھر آؤ بھائی تہاڈا جھگڑا کی ہے اللہ دے محبوب جی سلمان ساڈے چوں مہاجرین کہندے نے تے دلیل نال دیندے نے سونیا ساڈے کول دلیل ہے کہ حضرت سلمان ساڈے وانگو ہجرت کر کے فارس تو مدینے آئے نے تے حضرت فرماندے نے انصاریو تہاڈی دلیل کی ہے انصاری کہندے نے اللہ دے محبوب پیغمبر
جڑا سلمان دا مالک ایک یہودی ہے تہاڈی آمد تو پہلے صحابہ دی ہجرت تو پہلے صحابہ تے مہاجر بنن تو پہلے انصار اے حضرت سلمان مدینے دے اندر اور ایک یہودی دا غلام ہے تے جڑے غلام نے وہ مالکاں دے اندر شمار ہوندے نے لہذا ساڈے کول بھی دلیل ہے کہ سلمان فارسی ساڈے چوئے تے میرے پاک پیغمبر فرماندے نے مہاجرین تے میرے انصار تواڈے چوئے تے تواڈیاں گلاں نے میرے کولوں ہی پوچھو سلمان کناں کو وچوں ہے سلمان کیڑی جماعت وچ سونےاں تسی بیان کر دیو سلمان کناں وچوں ہے میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ میرا سلمان نہ مہاجرین وچوں میرا سلمان نہ انصار وچوں ہے بلکہ حضرت سلمان فارسی نو تے میں محمد نے اپنے آل بیت وچ شامل کر لیا اچھی کہہ دے ان ٹھیک ہے میں نو تکلیف ہے ہمیشہ نہیں رہنی میں زور لا رہے ہیں کوشش کر رہے ہیں حاضری پوری کر رہے ہیں ایڈی میرے نال بے وفائی نہ کرو ٹھیک ہے میں تواڈے کولوں پڑھ کے گیا تواڈے ایتھوں ہیں ایتھے دالاں کھا کے گیا تواڈے کولوں ایتھے تواڈے اساتذہ کولوں میں ماراں وی کھادیاں شابشاں وی لئیاں سارا کچھ ہوندا رہیا ہے تے بے وفائی نہ کرو کوئی بیداری دا محبت دا کوئی ثبوت دیو اللہ تواڈے تے اپنی رحمتاں دا نزول فرمائے اونج نا اصل گل ہے کہ ساڈے چاچا بیٹھے ساڈے یار نا تقریراں ہون تے وچوں آندے نے بھی مولوی کدو کنارے تے آوے تے شیر سٹے تے سبحان اللہ کہیے ازی لگ گئے نا گلاں تے میرا دل کردا ہے میں تانوں شیر تے سنانے ہی نے کو دو چار گلاں تواڈے جلدی جلدی پیڑ پلے پا دیاں صحابہ دی عظمت بھی واضح ہو جائے اور میں تانوں ایک پیغام بھی دینا ہے حضرت سلمان دی سیرت وچوں حضرت سلمان نو میرے پیغمبر نے فرمایا کچھ لوگ میرے پاک پیغمبر نے اعزازی طور تے اپنے آل بیت میں شامل کیتے نے انہاں جو حضرت سلمان فارسی بھی میرے پیغمبر فرماندے نے سلمان تے میں محمد دے آل بیت وچوں سلمان پھر اس جماعت دے اندر رل گئے اور جنہ دے بارے قرآن ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سلمان و جماعت دے اندر آگئے اور جنہ دی عظمت دے اندر رب دے قرآن دیاں بولیاں او قدرت الہی دے سر چکی ادھر تکی میرے بلے او قدرت الہی دے انداز بھی عجیب نے کنے اچھے ویکھو نا لوکاں دے نصیب نے اے جنہ لئی آیا ہے پیغام میرے اللہ دا اے جنہ لئی آیا ہے کلام میرے اللہ دا کنہ اچھا شان تے مقام میرے اللہ دا اچھی کہہ دیو پھر ایک باری کہہ دیو اللہ دی قسمیں بڑے سونے لگتے جدو سبحان اللہ کہیں دے جے محبت دا اظہار کرو یار میں تلو اللہ پاک دی عظمت دے دو جملے اور سناوت او قدرت الہی دے انداز بھی عجیب نے کنے اچھے ویکھو نا لوکاں دے نصیب نے اے جنہ لئی آیا ہے پیغام میرے اللہ دا کنا اچھا شان تے مقام میرے اللہ دا اور شور کوٹیو کیڑا میرا اللہ پہاڑاں دے زمین اتے کلے ٹھوک دیتے نے تھما باج ویکھو کیویں آسمان روک دیتے نے کیویں پیا چل دا نظام میرے اللہ دا کنا اچھا شان تے مقام میرے اللہ دا
اور کیڑا میرا اللہ عظمت والا شان والا اوے ویکھو آسمان والے دسدا کوئی عیب نہیں او جے کو مولوی چلے آ تے سپیکر آن بن کرن لگ پیا او میں نا تکلیف دے باوجود مینوں لگدا بھی گل ٹر پئی کو 10-15 منٹ ہور سبق سنا لینا دعا کرو اللہ سپیکر نو ہدایت دے دے او آمین تے آکھو یار ویسے کرسیاں تے بیٹھ کے بولنا اوکھا ہے ایک کلے عاجز صاحب ہی نے جڑے بولی جاندے نے تے تسی جڑے تھلے بیٹھے ہو بھی نہیں بولدے مینوں اج سمجھ نہیں آ رہی کہ پتہ نہیں مینوں گھٹ سنیندا ہے کہ تسی نہیں بولدے پے توجہ کرنا میرے ولے ویکھو آسمان ولے تنویر صاحب انہوں کوئی سمجھاؤ سپیکر کرو یار کرو او میں کو ٹیل لاؤنا پھر وچ کم خراب ہو جاتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا چلو یہ مجبوری ہوندی ہے جنریٹر پہ چلتا ہے کوئی مسٹیک ہو رہی ہوئے گی کوئی معاملہ نہیں اللہ آسانیاں پیدا کرے آمین آکھو آمین تے کہہ دے اللہ دونوں برکتاں دے نیازی صاحب بیٹھے نے دم دم تو بڑے کر دینے کو سپیکر نو ہی کر دے اللہ اکبر توجہ کرنا ماشاءاللہ خطیب پاکستان قاری قرآن محبوب عوام ساڑی جن جان قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے لو جی میں گلہ نا اینڈ والے لے جان لگے ہیں فضائل تے میں گل مکا دینی ہے اونا دی سیرت انشاءاللہ پھر ادار او کسی اور موقع تے بیان کر دیاں گے اے فضائل دیاں 2-3 گلہ سن لو کون میرا اللہ پہاڑاں تے زمین اتے کلے ٹھوک دیتے نے تھم باجوے کو کیویں اسمان روک دیتے نے اوے کیویں پیا چلدا نظام میرے اللہ دا کنا اچا شان تے مقام میرے اللہ دا اور ویکھو آسمان والے اور دسدا کوئی عیب نہیں کوئی شے اللہ دیاں نظراں تو غیب نہیں لنگر خانہ کھلا ہویا عام میرے اللہ دا کنا اچا شان تے مقام میرے اللہ دا کون حضرت سلمان جنہ دی عظمت دے اندر قرآن دیاں تنازل ہوئی صحابہ دی عظمت دے اندر جنی ہے تنازل ہوئی لے اونا دے مصداق بھی حضرت سلمان آل بیت دی عظمت دے اندر جڑیاں نے تنازل ہوئی اونا دے مصداق بھی حضرت سلمان فارسی اور کون ہے حضرت سلمان میرے پیغمبر مکہ پاک تو ہجرت کر کے مدینہ اندر جا رہے لے تے مدینہ پاک اندر اندر داخل ہون تو پہلے میرے پیغمبر قبا دی بستی اندر ٹھہرے لے جتے میرے پیغمبر نے مسجد بڑھائی جن دے اندر 2 رکعتاں پڑھی اللہ پورے عمرے دا ثواب دے لے آمنہ دلالے تے ٹھہر گئے حضرت سلمان فارسی دے امام دا واقعہ صحیح بخاری اندر تفصیل موجود ہے اے تسی سن دے رہندے ہو میں اوتنوں گلاں سناواں جڑیاں گھٹ سنائیاں جاندیاں لے حضرت سلمان نو جدو پتہ لگے کہ نبی پاک مدینہ پاک اندر آ گئے چونکہ حضرت سلمان دا مدینہ آن دا بھی مقصد ہے نبی پاک دی زیارت نبی پاک تے ایمان لے آنا چاند لے آپ دی رفاقت صحبت تے قرب حاصل کرنا چاند لے تے حضرت نو پتہ لگ گیا تے جدو پتہ لگ گیا نا تے میرے پاک پیغمبر دیاں اطلاعاں مل گئیاں تے میرے نبی دیاں 3 نشانیاں سن حضرت سلمان فارسی دے کول کے اللہ دے جڑے آخری پیغمبر لے انہاں دے اندر 3 نشانیاں لے پہلی اللہ دے آخری پیغمبر دی نشانی ہے او رب دا نبی صدقہ زکات نہیں کھاندا تے رب دے آخری پیغمبر دی دوجی نشانی ہے سونے پیغمبر نو کو تحفہ دے تے میرے پیغمبر قبول کر دے لے تیجی سونے پیغمبر دی نشانی ہے کہ آپ دے کندھیاں دے درمیان کمر والی سائیڈ تے اللہ ذوالجلال نے مہر نبوت لگائی ہے جڑی 1,24,000 پیغمبر دی کمر تے نہیں لگائی گلے میں
میرے پیغمبر دے کمرے پاک تے اللہ ذل جلال نے مورے نبوت لگائی ہے تے پہلی کتاباں دے اندر تورات انجیل زبور دے اندر گلاں لکھیاں نے حضرت سلیمان پڑھ کے آئے نے آ گئے پہلی نشانی پوری کرن لگے ہاں میرے پیغمبر دے کول تے آ کے عرض کردے نے سونے میں کو زکات تے صدقے دا مال لے کے آیا اے کھجوراں لے کے آیا تے میرے پیغمبر نے یاراں نوں بلایا غرباء نوں بلایا مہاجرین نوں بلایا فرمایا اللہ دا بندہ تواڈے لئی کچھ کھان پین لے کے آیا صحابہ دے سامنے میرے پیغمبر نے کھجوراں رکھ دیتی شور کوٹیو میرے والے تکیا جے سر چک کے میری آخری باتاں نے محبت اور پیار نال سنے جے حضرت سلمان دے مقام نو سمجھے جے غور کرے جے حضرت سلمان نا انج نکرے بہ گئے کہ اللہ دے پیغمبر بھی کھجوراں وچوں کچھ کھاندے نے کہ نہیں مگر سونے پیغمبر نے کھجوراں کھانی ہے تے دور دی گل ہے جگہ دے پیر نے ہاتھ لگانا بھی گوارا نہیں کیتا دوجے دن پھر کھجوراں لے آئے سونے تحفہ ہے میرے پیغمبر نے آپ بھی کھادیاں صحابہ نے بھی کھجوراں کھوائیاں دو نشانیاں پوری ہو گئیاں تے تیجی واری جدو آئے میرے پیغمبر اپنے یاران دے اندر اپنے صحابہ دے اندر حضرت سلمان میرے پیغمبر دے قریب آ کے بہ گئے اگے سامنے آ کے بیندے نے آج حضرت سلمان میرے پیغمبر دی کمر والے ہوندے نے تے مڑ کے آپ دی کانڈ پاک نو ویکھدے نے کمر مبارک نو ویکھدے نے تے میرے نبی بھی سمجھ گئے آ جڑا مہمان آ اللہ دا بندہ جڑا آیا ہے اے پیچھے مڑ کے میری کانڈ والے جاندا ہے ویکھنا کی چاہندا ہے انج لگدا ہے ایندے آثار تو کہ ایندے دل وچ کوئی سوال ہے میرے پیغمبر فرماندے نے اللہ دے بندے اب اے پیچھے جو وینا ہے میری کمر والے مڑ کے تے کی ویکھنا ہے اللہ دے پیغمبر جے ناراض نہ ہو تے کر دے فرمایا آپ نے بیان کر بھائی تیری کی عرض ہے اللہ سونے محبوبہ میں پڑھیا پہلی کتاباں دے اندر کہ اللہ دے آخری پیغمبر دی کمر تے رب نے مورے نبوت لگائی ہے تے میں وہ ویکھنا چاہنا تے میرے پیغمبر فرماندے نے سلمان تیرے تو پہلے تے گل کسی نو پتہ ہی نہیں ہے کہ میری کمر تے رب نے مورے نبوت لگائی ہے تو دیدار کرنا چاہنا ہے جی اللہ دے پیغمبر میں ویکھنا چاہنا میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو قمیض مبارک نو چکے آئے اے جڑے دو موڈے نے نا اے جڑے دو شانے نے نا اینا دے درمیان دے اندر میرے پیغمبر دی کمر مبارک تے مورے نبوت لگی ہے تے جن وچ لکھیا ہے محمد الرسول اللہ جن وچ لکھیا ہے محمد الرسول اللہ حضرت سلمان نے جویں کہیا تے چیخاں نکل گئی او یار زندگی لگ گئی منا دلال تکر پہنچتے کئی قربانیاں دیتیاں مارا کھادیاں منڈیاں وچ کے مال قربان کیتا اج منزل مل گئی ہے تے میرے پیغمبر دی مورے نبوت نو انج کر کے پچھو جفا پا کے سلمان نالے چمی جاندا ہے تے نالے روئی جاندا ہے نالے چمی جاندا ہے نالے روئی جاندے تے میرے پیغمبر نے انج بازو پکڑیا جوانا کون ہے کیوں انج رونا گل کی ہے اپنا تعارف تے کروا کتھوں آیا کون ہے انہیں پھر اپنا تعارف کروایا جڑا صحیح بخاری اندر تفصیل موجود ہے میں اس پاسے جانا نہیں چاہتا میں اپنے ٹائم وچ گل بھی مکانا چاہتا تانوں میں دو چار گلاں بھی جلدی سنانا چاہتا حضرت سلمان نے اپنا تعارف کروایا سونیا میں فارس تو چلے کیویں مارا کھادیاں کیویں میں یہودیاں دے عالماں دے کول ویلے گزارے اج چودھریاں دا پتر وکدیاں وکاندیاں مدینے دے بازاراں وچ آ گئے تے فقط تہاڈی رفاقت چاہندا ہے فقط تہاڈا دیدار چاہندا ہے تہاڈے قریب رہنا چاہندا ہے تانوں ویکھنا چاہندا ہے تہاڈا مرید بننا چاہندا ہے تہاڈا غلام بننا چاہندا ہے تے میرے پاک پیغمبر نے کلمہ پڑھایا سلمان مسلمان ہو گئے ہن میرے پاک پیغمبر نو بڑے پریشانی ہے کہ سلمان یہودی دا غلام ہے آپ فرماندے نے سلمان جاؤ یہودی نال گل کر کے آ کے تینوں آزادیاں کیویں ملن گیاں جاؤ نال کو گل طے کر کے آ کو لین دین دی گل کر او جو منگدا ہے اونوں دے کے اپنی جان چھڑا لے غلامیاں تو آزادیاں دے
اندر آ جب حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ گل سنے جے شور کوٹی ہو حضرت سلمان فارسی ہو یہودی مالک کول گئے نے جندے غلام نے انہوں کہندے نے میرا کی لینا ہی میں مک مکا کر لے مینوں آزاد کر دے یہودی میرے نبی دا دشمن ہے میرے نبی دا مخالف ہے انہیں جناب بڑے وڈیاں دو تین گلاں کر دیتی آندا سلمان پہلی گل ہے جے رہائی چاہنے اور میرا ایک قلعہ زمین دا خالی پہ ہے لے آ 300 کھجوراں دے بوٹے جا سنن ترمذی پڑھ سنن ترمذی پڑھ تو ایک حدیث اور قرآن و حدیث دے مرکز بیٹھا ہے جا سنن ترمذی پڑھے یہودی کہندا ہے 300 بوٹے کھجوراں دے لے اب آ جڑا میرا قلعہ ہے ان دے وچ لے آ کے لگا دے جدو بوٹے اگ پین گے ایک شرط دوجا 40 اوکیاں سونا لے آ تے تینوں آزادی ملے گی شور کوٹیو ادھر میری اکھاں وچ اکھاں پایا جے یار تکیا جے میرے ولے 40 اوکیاں کنیاں ہوندیاں نے 40 اوکیاں سوا سیر سونا بندا جے سوا سیر سوا کلو سونا 300 کھجوراں دے بوٹے انہیں اپنے والوں بڑا بڑا سوال کر دیتا کہ سلمان کو نہ ہونے نہ انہوں آزادی ملے گی حضرت سلمان روندے ہیں گل سنیا جائے میرے پیغمبر کو آئے میرے پیغمبر نو ساری گل سنائی تے آمنہ دلال بڑے غم زدہ تے آپ فرماتے ہیں سلمان کوئی گل نہیں پریشان نہ ہوئی اللہ تیری مدد کرے گا اللہ تیری مدد کرے گا جڑے اللہ دے دین دین قربانیاں دین ازمائشاں ضرور آندیاں نے مگر اللہ انہاں نو ضائع نہیں کردا اللہ دی نصرت انہاں لئی آندی اللہ دی مدد انہاں لئی آندی ہے آپ فرماتے ہیں سلمان او میرے سلمان دے بیلیو جماعتیو ساتھیو او میرے صحابہ لے آؤ اپنے پرا دی مدد کرو لے آؤ بوٹے لے آؤ کنے کنے لے آ سکتے ہو ایک صحابی اٹھیا 10 بوٹے لے آیا ایک صحابی اٹھیا 20 بوٹے لے آیا ایک صحابی اٹھیا 30 بوٹے لے آیا ایک صحابی اٹھیا 50 بوٹے لے آیا سر چکو میرے ولے تکو اور میرے نبی دے اعلان کردیاں میرے پیغمبر دے یاراں نے اپنے یار دے نال تعاون کر لئی انہوں رہائی دین لئی انہوں آزادی دیوان لئی صحابہ نے 300 بوٹے لے آکے سونے محمد دے قدمہ میں ڈھیر ایتے اسیاں چندہ منگ لئیے تے منہ بابی تھلے کر جانے چندے دی گل آ جائے نا تے کئی ادھر ادھر ویکھن لا پیندے نے بھی مولوی ڈورے پان لگے آ جائے ہیں مولوی کو گل کرن لگے آ جائے او سانو تے جڑا ساڈے تے او عشر فرض او ترلیاں نال ملدا ہے او جا جا کے ملدا ہے او کہنا پیندا ہے سفارشاں کرنیاں پیندیاں نے جی حضوریاں کرنیاں پیندیاں نے حالانکہ شور کوٹیو اللہ ذل جلال دی قسم ہے او میرے تواڈے تے فرض عشر دینا حق کیسی اسی اینا مدرسیاں دے دروازیاں تک آپ پہنچاندے اے اللہ دی قسم ساڈی بدبختی ہے کہ علماء نو تواڈے در تے جانا پیندا ہے 300 بوٹا آ گیا فرمایا جا سلمان او قلعہ تیار کر جا رونی کر قلعہ تیار کر 2-4 منٹ دی میری گل ہے سر چکے سنی حضرت سلمان گئے قلعہ تیار ہو گئے فرمایا صحابہ جی میں بوٹے لے آئے ہو چکو تے چک کے اس قلعے دے کنارے تے رکھ دیو صحابہ چک کے لے گئے محبوبہ لگائیے فرمایا نہیں تواڈے چک کسے نے بھی ایک بوٹا بھی نہیں لگانا سونے سلمان کلا انہیں بوٹے کیویں لگائے گا اللہ دی قسم میرا دعویٰ ہے جے تواڈے دل وچ صحابہ دا پیار ہے نا ایتھوں سبحان اللہ نکلنی ہن میں تانوں کہنا نہیں تواڈے اندروں نکلے گی جے دل وچ صحابہ دی محبت گھر کر چکی ہے تا میرے پیغمبر فرماندے نے سلمان نے سارے بوٹے نہیں لگانے سونے پھر کنے لگانے لے فرمایا میرے سلمان نے جنیاں قربانیاں دیتیاں نے یہ سارے بوٹے لگانے نے تے میں محمد نے اپنے ہاتھ نال لگانے اپنے ہاتھ جا ترمذی پڑھ صحابہ بار کھڑے نے میرے پیغمبر نے سلمان نو عزت دین لئی 300 بوٹا اپنے ہاتھ نہ لایا ایک گل تو انہوں ترمذی دی اور سنا ہوا ایک بوٹا میرے مرشد نہیں سی لایا ایک بوٹا میرے مرشد نہیں سی لایا
یہودی حضرت سلمان ایک دن آ گئے میرے نبی 299 بوٹے لائے ایک جڑا رہ گیا گل سنو نتیجے تے آن لگی جے گل حضرت سلمان آ گیا اللہ دے پیغمبر 300 بوٹے دی گل ہوئی سی اج یہودی نے گنے ہیں تے 299 بوٹا نکلے ہے کوئی کھاچی سی بڑی وڈی جڑا ایک ایک چیز گندا تے ویندا پیا سی اندازہ لگاؤ ان دے دل وچ میرے نبی دی عداوت کنی 299 بوٹے گن کے اللہ سلمان ایک کوئی نہیں لیا میں قربان جاواں میرے پیغمبر فرمان نے میرے یارو بوٹے تے 300 پورے سن ایک کتھے گیا حضرت عمر ڈردیاں کھڑے ہوئے آدھے نے سونیا ایک بوٹا تھوڑا جہا سیڈ تے لگا ہے او بوٹا میں لگا ہے حضرت سلمان کہندے نے سونیا اوہی تے ٹریا نہیں ہے جڑا یہودی وچوں کٹ دیتا ہے حضرت عمر نو آپ نے فرمایا عمر تو کیوں لگا سونیا میں کیا ہے جس سلمان نال میرا مرشد اتنا پیار کر رہے میں بھی کو تھوڑا جہا پیار کر لواں میں بھی حصہ پا لواں کو نیکی مل جائے گی آپ فرماندے نے لے آؤ کو ہور بوٹا لے آندا ایک بوٹا جا کے میرے پیغمبر نے اپنے ہتھاں نال لگایا او جڑا بوٹا سی نا حضرت عمر لگایا او جڑا ٹریا نہیں سی جڑا سڑدا پیا سی این میرے نبی دے ہاتھ لگے آپ نے پٹ کے نا این نال رکھ دیتا اے تے بوٹا میرے پیغمبر نے لگا دیتا اے 300 پورے ہو گئے میرے نبی دا ہاتھ لگے اب اے بوٹا بھی ٹر پیا میں جملہ کہن لگیا تے گل مکان لگے اب رب نے عمر دی بھی لاج رکھ لئی رب نے عمر والا بوٹا بھی چلا دیتا رب نے عمر والا بوٹا بھی ٹور دیتا اے 300 بوٹا لگ گئے آپ فرمان آ گئے واپس سلمان پریشان کیوں 40 اوکیاں سونا کی تو میری آخری گل تے میرا سلام دے میرا سبق پورا ہو گیا سیرت سیدنا سلمان دا ایک پورا حصہ باقی ہے اللہ توفیق دیتی کسے مجلس اندر وہ سبق سناواں گے آخری گل سن لو میرے پاک پیغمبر کو نبی دا ایک یار سونا لے کے آ گئے سونے میرا صدقہ قبول کر لو یارو صحابہ دی سیرت وچوں اے تے اسی وہابی سینے تے ہاتھ مار کے کہنے ہاں ساڈا ہر عمل صحابہ ورگا ہے اسی اچھی آمین تاں کہنے ہاں صحابہ کہہ گئے ہاتھ سینے تے تاں بننے ہاں صحابہ بننے لے اسی جناب پیر تاں ملانے اب صحابہ ملائے لے اسی کڑے نہیں پاندے صحابہ نہیں پائے اسی چھلے والے نہیں جاندے تاگیاں والے نہیں جاندے صحابہ نہیں گئے صحابہ میڑے نہیں لو آئے اسی نہیں لو آندے صحابہ قبران تے نہیں گئے اسی قبران تے نہیں جاندے ایک ایک گل صحابہ تو پیش کرنا ہے تو دعویٰ کرنا ہے تیرا دعویٰ سچا ہے میں کسے گل دا انکار نہیں کردا مگر میرا صرف آج اہل حدیث کو سوال ہے جدو تو ہر چیز صحابہ کرنا ہے او تو صدقہ دین لگیا تینوں نبی دے صحابہ کیوں نہیں نظر آندے زکات دین لگیا تینوں صحابہ کیوں نہیں نظر آندے عشر دین لگیا تینوں صحابہ دا کردار کیوں نہیں نظر آندا او تے آپ آ کے کہندے سن یسالونک ماذا ينفقون سونے یار مال دیتا ہے دسو خرچ کتھے کری تو عشر بھی نہ دیویں زکات بھی نہ دیویں چندہ کہیے تے منہ تھلے سٹ جائیں تیرے تے صحابہ دے محبت ہوئے تو فرق ہی کوئی نہیں پیا کردار ہر معاملے میں صحابہ ورگا بنا لو سنو آخری گل آ گیا سن انڈے کو جڑا کو آنڈا ہوں نا آنڈے دی ڈلی جلنا سونا ہے تے میرے پاک پیغمبر فرماندے نے سلمان کیتے سلمان آ گیا سلمان آ پھڑ دے جا اپنا قرض اتارے سونے آؤ 40 اوکیاں تے آنڈا کنا ہوئے گا آدھ پا ہو جائے گا پائیا ہو جائے گا آپ فرماندے نے سلمان اے نہ ویک اے آنڈا کنا ہے اے ویک کے تینوں پکڑایا کنے وے اے ویک تینوں دیتا کنے وے جا ویک اللہ دی تیرے تے مدد آئے گی یہودی نو بلا کے نا انہوں کہے کنڈا لا دے کٹھا تول کے نہیں دینا کٹ کے دینا ہے توڑ کے دینا ہے سلمان نے بلایا یہودی نو تے سونا تول کے دین لگ پہ اے سونے ہوں دی 40 اوکیاں بھی پوریاں ہو گئیاں سوا سیر بھی پورا ہو گیا سونا حالے بھی موجود ہے اے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلمان دی سیرت دیاں
بہت ساریاں باتاں نے جو دل وچ ہے سن، چونکہ علماء تشریف لے آئے نے، اللہ میرے علماء نو اس طرح برکتاں نال نوازے۔ تانوں میں آخر تے چھوٹی جی عرض کرنی ہے، سنیو اے مدرسیاں دے خلاف اس ٹائم سوشل میڈیا تے بے حیا لوگ، بد کردار لوگ علماء تے اور مدرسیاں تے مسجداں تے زباناں کھول رہے نے۔ اصل انہاں دے دل وچ دین دی بغض، دین دی نفرت تے دین دی عداوت ہے۔ کیوں؟ مدرسے تے مسجداں اسلام دے قلعے نے۔ اگر اے مدرسے نہ ہوندے تانوں قاری خالد مجاہد صاحب کتھوں ملدے؟ اگر اے مدرسے نہ ہوندے تانوں جناب قاری بنیامین عابد صاحب کتھوں ملدے؟ اگر اے مدارس نہ ہوندے تانوں شیوخ کتھوں ملدے؟ اے میرے قائدین کتھوں ملدے؟ اے قرآن و حدیث دا علم کتھوں ملدا؟ اے نور، اے روشنی، اے ہدایت ان مدارس وچوں ملدی ہے، ان مسجداں دیاں صفاں تو ملدی ہے۔ پھر آؤ میرے یارو، اے عشر دے دن نے، انہاں مدرسے دے لوگاں دے نال معاونین بنو، ساتھی بنو، اپنے تعاون نو انہاں لوگاں دے دروازے تک آپ پہنچان والے بنو۔ قرآن کہندا ہے کونوا انصار اللہ، اے اللہ دے مددگار بن جاؤ۔ یارو پوچھو میرے علماء کولو، میری تیری کیا حیثیت ہے کہ اسی اللہ دی مدد کریے؟ اس کونوا انصار اللہ تو مراد ہے اینا مسجداں دے معاون بن جاؤ، اینا علماء دے معاون بن جاؤ، اینا مدرسیاں دے معاون بن جاؤ۔ اللہ دے دین نو تواڈے وقت دی لوڑ پوے، تواڈی جوانی دی لوڑ پوے، تواڈے مال دی لوڑ پوے، تواڈے عشر دی لوڑ پوے، تواڈی زکات دی لوڑ پوے۔ دل کھولو یار اینا مدرسیاں دے وچوں، اور اے تواڈا مثالی ادارہ جن دے وچوں کئی عالم بن چکے نے۔ میں بھی ایتھے حفظ بھی کیتا، ابتدائی سال بھی ایتھے گزارے، ایتھوں مینوں فیض ملے۔ اج اللہ دی توفیق دے نال ملک اندر طول و عرض اندر دعوت و تبلیغ دا سلسلہ جاری ہے۔ اے فیض انہاں ادارے اندر میرے یارو آؤ معاون بنو، ساتھی بنو انہاں ادارے اندر۔ حضرت قاری حمزہ مکی صاحب اور انہاں دے رفقا اور ساتھی انہاں دے نال باں بیلی بن جاؤ، جویں محترم سیف الرحمان صاحب نے اور دیگر معاونین نے۔ ایویں ہر بندہ دل کھولو، اپنے جذبات نو جوڑے انہاں دین دے مدارس دے نال۔ اللہ دی قسم اج علماء نال محبت کرو، انہاں طالب علم حافظاں قاریاں تے خرچ کرو۔ میرا دعویٰ ہے اللہ کل قیامت والے دن تہاڈا انجام بھی انہاں حافظاں تے قاریاں تے عالم وچ کر دین گے۔ اللہ کولو دعا ہے جو بیان کیتا ہے اللہ قبول فرما لے۔ آخرت میں عرض کراں گا، مینوں جتنی تکلیف ہے میں تانوں دس نہیں سکتا، کتنی اینٹی بائیوٹک میں دوائی کھا رہے ہیں۔ تسی میرے حق میں دعا بھی کرنی ہے، اللہ مینوں شفا دے دے۔ اور میں اپنے اساتذہ حضرت حمزہ مکی صاحب، شاہد صاحب، تنویر صاحب، تمام اساتذہ عاقب صاحب میں شکریہ ادا کرنا جنہاں نے اس مقام تے حاضری دا موقع مینوں نصیب کیتا ہے۔ اللہ پاک میرے اساتذہ دی زندگی اندر، عمر، علم اندر برکت فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔ ماشاءاللہ آپ سے ہم کلام تھے خطیب ذی شان محبوب عوام حضرت مولانا عثمان ساجد صاحب حفظہ اللہ تعالی، جو عظمت صحابہ کے حوالہ سے، کردار صحابہ کے حوالہ سے، ایمان صحابہ کے حوالہ سے آپ کے سامنے گفتگو پیش کر رہے تھے۔